اللہ نہ کرے اج موت آ جائے. کوئی ایک سجدہ بھی ایسا ہے جڑا کوئی 40 منٹ دا سی کیتا ہوئے. میرے پیارے بھائیو جدو نماز ٹھیک ہو جائے زندگی دا لمحہ لمحہ ٹھیک ہو جاندہ ہے قدم قدم ٹھیک ہو جاندہ ہے. اللہ فرماندے نے بندیا نماز اپنی بہتر کر لے میں تیری زندگی بھی بہتر کر دیاں گا کاروبار بھی بہتر کر دیاں گا اولاد بھی بہتر کر دیاں گا موت بھی بہتر کر دیاں گا قبر بھی بہتر کر دیاں گا تے قیامت والے دن اپنی بارگاہ دی پیشی بہتر کر کے تینوں بہتر جنت دا مہمان بنا دیاں گا. ایک اہم پیغام تے غور فرمانا حضرات ذی وقار خرابی دی وجہ کی ہے بد اخلاقی دی وجہ کی ہے بے غیرتی اور بے حیائی دی وجہ کی ہے. تو جو میرے والے حرام ختم نہیں ہو رہا یہ دی وجہ کی یہ سب نالوں بڑی وجہ ہے کہ جس انسان دی نماز ٹھیک نہیں وہ دی زندگی ٹھیک نہیں. جس بندے دی نماز اندر ٹھہراؤ نہیں سکون نہیں وقار نہیں اطمینان نہیں اور نٹھ کے وچھ کے اللہ اکبر کہہ کے اپنے اللہ پاک دے سامنے چکدا نہیں آرام تسلی سکون نال سجدہ نہیں کردا رکوع نہیں کردا قیام نہیں کردا کالی ہے جلدی ہے تیزی ہے. جس بندے دی نماز اندر کمی ہوئے جس بندے دی نماز اندر نقص ہوئے جس بندے دی نماز اندر خرابی ہوئے اس بندے دا نہ کاروبار برکت والا رہندا ہے نہ زندگی برکت والی رہندی ہے نہ رشتہ داری برکت والی رہندی ہے. اس گل تے بڑا غور کیتا ہے کہ خرابیاں دی وجہ کی ہے. خرابیاں دی سب تو بڑی وجہ ہے کہ 95 تو 98% لوگ نماز پڑھ دے ہی نہیں. توجہ تے جڑے کو میرے ورگے نماز پڑھ دے نے ساڑھے چوں بھی اکثر بندے ایسے نے گل دا غصہ نہ کریو اللہ دی قسمیں 2 منٹ دی جلدی دی وجہ تو نماز دا ستیہ ناس کر دیں دے. سجدے اندر ٹھہراؤ نہیں قیام اندر ٹھہراؤ نہیں رکوع اندر ٹھہراؤ نہیں. میرے بھائیو توجہ کرے آجے اگر چاندے ہو نا اللہ تو انو ایمان دی لذت دوے اگر چاندے ہو نا اللہ غربت اندر پریشانیاں اندر بھی تو انو ایمان دی مٹھاس عطا کرے. اپنی نماز دی فکر کرو اپنی نماز دی اصلاح کرو اپنی نماز دا غم پیدا کرو. جس بندے نو غم صلات نہیں فکر صلات نہیں اصلاح صلات نہیں جدی نماز وال توجہ نہیں نماز اندر تیزی ہے او دی زندگی سے تیزی ہے. ایک گل میری دھیان نہ سن لو اے قرآن میرے ہاتھ اندر ہے قرآن شریف دا 21واں پارہ پتہ کی آندا ہے اتلو ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. اے رب دے قرآن دا ترجمہ ہے اللہ دا قرآن آندا ہے نمازی بندہ بغیرت نہیں ہو سکتا نمازی بندہ دیوس نہیں ہو سکتا. لیکن کی وجہ ہے توجہ رکھے ہو میں کسے نتیجے تے پہنچنا ہے کی وجہ ہے. کئی نوجوان نمازاں بھی پڑھ دے نے بغیرت بھی رج کے ہوندے نے بے حیا بھی ہوندے نے نجائز تعلقات بھی ہوندے نے جن دیر تک رات نو فیس بک واٹس ایپ تے گندے کلپ نہ ویکھ لین انہاں دیاں راتاں نہیں گزردیاں 38 لاکھ لائے نے. او اس بربادی دی وجہ کی ہے اللہ دی قسمیں میرے پیارے بھائیو نماز ٹھیک نہیں. نمازی بندہ بے غیرت نہیں ہو سکتا بے حیا نہیں ہو سکتا نمازی بندہ بد اخلاق نہیں ہو سکتا جدی نماز حرام خور نہیں ہو سکتا بے ادب نہیں ہو سکتا. ساڑھے چاکے کیوں کھلے نے کوئی وڈے دا حیا نہیں کوئی مسجد دا حیا نہیں. اللہ دی عزت دی قسم دی وجہ ہے کہ نماز رٹی رٹائی بس چونکہ ماں پیو نماز پڑھ دے ہن بچے اسی بھی نال پڑھن لگ پے ہاں نہ کدی ترجمے تے غور کیتا ہے نہ کدی معنی تے غور کیتا ہے. 4 دن پہلے میں حرم اندر سا ایک پاکستانی نمازی اوتھے بیٹھا سی تو جو میرے وال بیٹا بھی بیٹھ جاؤ جڑا بچہ اٹھدا ہے انہوں بٹھا دیو میں انشاءاللہ جلدی بات ختم کرنی ہے ذرا توجہ. میں اس پاکستانی نمازی نو پوچھیا میں کیا سبحان ربی الاعلی دا کی معنی ہے وہ میرا منہ ویکھی جائے تو مینوں آندا مولوی صاحب مینوں تے نہیں پتا. ہن جس قوم نو سبحان ربی الاعلی دا نہیں پتا چند دن پہلے کوئی بزرگ فوت ہوئے نے انہوں نے اپنے بچیاں نال بہت اچھا سلوک کیتا او دا بچہ جنازے چ کھڑا سی تے میں کہا اپنے ابا جی نال آخری ملاقات کیتی ہو
اس تو بعد نہ تیرے ابا جی نے گھر آنا ہے، نہ تیرے کو پانی منگنا ہے، نہ دوائی منگنی ہے، نہ جھڑکنا ہے۔ یہ کہانیاں میں کہ ہن ختم ہو گئی نے ساریاں۔ تے آخری ملاقات اپنے ابا جی نہ کیتی ہوئی جنازے چ، تے رج رج کے پھر اپنے ابا جی لی بخشش منگی۔ آندا قاری صاحب میں کائنات دا کڈا بد نصیب ہاں، 30-32 سال 33 سال عمر ہو گئی ہے تے میں گونگا بن کے جنازے چ کھڑا رہا۔ میں آخری ملاقات اندر اپنے باپ واسطے جنازے چ ایک دعا بھی نہیں کر سکا۔ میرے پیارے بھائیو، اے بے دینی دا عالم جے، نماز دا ترجمہ پڑھو۔ اللہ دی قسم میری گل دا غصہ نہ کریو، میری تقریر 38 نعرے لا لو، میری تقریر کوئی کامیاب نہیں جے۔ اب پہلے بچے تو لے کے اور ٹوٹیاں تک سبحان اللہ دی چھل پا دو، رب دی قسم میری تقریر کوئی کامیاب نہیں جے۔ اور میری تقریر تاں کامیاب جے، یار گل سنو، رفل دین کرنا سنت ہے، اچھی آمین کہنا سنت ہے، پیرنا پیر لینا سنت ہے۔ علماء کرام بیٹھے نے، انہوں پوچھو نماز اندر رونا اے نبی پاک دی سنت نہیں؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی سنت سنیو نماز اندر، عزیز کا عزیز المرجل۔ صحابہ دے ہاں نبی پاک اللہ اکبر کہہ کے جدو رب سامنے کھلوندے تے آپ دے سینہ پاک چوں رون دی اس طرح آواز ہوندی سی جویں کسے ہانڈی نو چولہے تے رکھ دئیے نا تے ابالیاں دی وجہ تو ہانڈی چوں آواز ہوندی ہے نا، ایہو جی آواز نبی پاک دے سینے چوں ہوندی سی۔ یار ماشاءاللہ میری عمر 40 سال دے قریب ہے، تسی بھی 30 35 50 60 دے قریب ہو، کوئی زندگی دی ایک نماز بھی ایسی ہے۔ 40 سال 50 60 سال ویکھو اسی کیڑا عالم نہیں سنیا، کیڑا مولوی ہے جدی طرز نہیں سنی، کیڑا جلسہ جڑا اسی نہیں سنیا۔ ہن جنہ دی عمر 50 سال ہے 60 سال ہے 40 سال ہے، اما اندر نہ سوچو میں ایک سوال دے چلا، اللہ نہ کرے اج موت آ جائے، کوئی ایک سجدہ بھی ایسا ہے جڑا کوئی 40 منٹ دا اسی کیتا ہوئے؟ میرے پیارے بھائیو، جدو نماز ٹھیک ہو جائے، زندگی دا لمحہ لمحہ ٹھیک ہو جاندہ ہے، قدم قدم ٹھیک ہو جاندہ ہے۔ اللہ فرماندے نے بندیا نماز اپنی بہتر کر لے، میں تیری زندگی بھی بہتر کر دیاں گا، کاروبار بھی بہتر کر دیاں گا، اولاد بھی بہتر کر دیاں گا، موت بھی بہتر کر دیاں گا، قبر بھی بہتر کر دیاں گا، تے قیامت والے دن اپنی بارگاہ دی پیشی بہتر کر کے تینوں بہتر جنت دا مہمان بنا دیاں گا۔ یار گل سنو میری، گل نیڑے ہو مکائیے، نمازاں تسی ماشاءاللہ پڑھ دے ہو۔ آج دے درس دا خلاصہ پتہ کیے لکھیا ہے، آمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا مقصد کیا ہے؟ مقصد یا سردی دیاں راتاں آ گئیاں نے، نٹھ نٹھ کے لمبے لمبے سجدے کرو، لمبے لمبے قیام کرو تے لمبے لمبے رکوع کرو تے اپنے رب دے سامنے رو رو کے اپنے رب دی عبادت کرو۔ اچھا جدوں میں آنا نا لمبے لمبے قیام کرو تے کئی جٹ زمیندار سیانے بندے بھی مینوں آندے نے مولوی صاحب اسی کہڑے کو قرآن حافظ ہاں، دل تے ساڈا کردا اسی لمبے لمبے قیام کریے، تے میں انہوں پوچھنا ہونا تانوں قل ہو اللہ یاد ہے؟ آندے نے جی یاد ہے، تو میں کہا پھر اللہ اکبر کہہ کے سورہ فاتحہ پڑھ کے قل ہو اللہ 1 وری پڑھو، 10 وری پڑھو، 100 وری پڑھو، 1000 وری پڑھو۔ میں حوالے دا ذمہ دار ہاں، امام البانی رحمت اللہ علیہ نے اس حدیث نو نقل کیتا ہے، جیڑا بندہ شرک نہیں کردا، حرام نہیں کھاندا، ظلم نہیں کردا، 10 وری قل ہو اللہ پڑھے نا، اللہ فرماندے نے میں جنت دے اندر اپنے اس بندے واسطے محل تعمیر کر دینا۔ یار تو انو ایت الکرسی ہوندی ہے، اور نوجوانوں گل سنو، میریاں تیاں بھی بیٹھیاں ہونگیاں پردے اندر، جوانوں تے میریو بیٹیو اجے تسی بڑی زندگی گزارنی ہے، رب دی قسمیں جے دی تنہائی دی نماز نہ ٹھیک ہوئے، انہوں دنیا دے بڑے تکے پیندے جے، دنیا بڑے تکے مار دی جے، دنیا دے بڑے غم جے، دنیا دے بڑے ہتھ کنڈے جے، دنیا دے بڑے مکر و فریب جے۔ اوہ نماز نور جے، نماز شفا جے، توجہ رکھے ہو، اللہ نے کوئی بیماری ایسی نہیں بنائی جس بیماری دی شفا اللہ نے نماز اندر نہ رکھی ہو۔ جے نماز پڑھ کے شفا نہیں ملی تے نماز دی فکر کر، نماز برکت ہے، جے نماز پڑھ کے بھی تینوں برکت نہیں ملی، رب دی قسمیں تینوں دربارہ مزارہ انہاں بابیاں ملنگا کو برکت نہیں لبنی، جنہوں نماز چو برکت نہیں لبی انہوں کتیوں برکت نہیں لبنی۔
मेरी गल घर जाके लिख लियो, जिस बंदे नूं नमाज अंदर सुकून नहीं मिलिया उन्होंने शराबां च सुकून नहीं मिलना, औरतां च सुकून नहीं मिलना। मैं यूरोप दे 38 टेलीफोन सुनना, अल्लाह दी कसमे शराबां पीण वाले, डेली ज़िना करने वाले, क्लबां च जाण वाले कई नौजवान रो रो के टेलीफोन करते हैं, आंदे ने मौलाना असीं ते समझदे हां यूरोप दे वीजे च सुकून है, औरत च सुकून है, ज़िना च सुकून है, शराब च सुकून है, साडा ते बेड़ा गर्क हो गया। लोगों शराबां च सुकून नहीं जे, रब अगे रोण अंदर सुकून जे। अपनी नमाज बेहतर करो। अग बुझाउणी हुंदी असीं बाहर जाके ठहर ठहर के नमाज पढ़ो, तसल्ली। कईयां दा बेड़ा गर्क इस मोबाइल ने कर दिता है, कोई 38 वारी नमाज च मोबाइल बंद करते हैं, दूजे बन्ने सलाम बाद चों फिरदा है, खब्बे हत्थ ही मोबाइल पहले हुंदा है। ये गल्लां मैं तुहानूं हसाण लई नहीं करदा, अल्लाह दी कसम ना जलसियां च हसिया ना करो, तमस्खर ना करया करो, मौज मेला ना, सोचो समझो। कारी साहब दी मेहनत है, इस मस्जिद दी जमात दी एक मेहनत है, एक फिक्र है, खुड्डे लैन लग गई सारियां गल्लां। जे साडी नमाज ठीक नहीं ते जे तेरी धी निठ के नमाज पढ़दी है ना, तेरा पुत्र निठ के नमाज पढ़दा है ना, ते मैं फैसलाबादों तेनू सलाम करना आया, रब दी कसमे करून दे खजाने भी तेरी जुत्ती दा मुकाबला नहीं कर सकते। उलमा नू नमाज सुनाओ, नमाज सीखो। मैं किताब अंदर गालबन पढ़िया, एक बहुत वड्डे मुहद्दिस सन, शेख साहब सन। मेरा बड़ा दिल खुश होया कि तुसीं किड्डी तवज्जो नाल गल्लां पै सुणदे हो। वो मुहद्दिस दी मुलाकात आस्ते उन्हां दा शागिर्द गया ते हज़रत साहब ना अपने वजह च आके नमाज पे पढ़दे, बड़ा लम्मा क़याम कीता, रुकू कीता, सजदा कीता, वाह लम्मी नमाज पढ़ के जदों फारिग होए ना ते शागिर्द अगे वधिया, वक़द इस्फर्रा लौनुहु, चेहरे दा रंग बड़ा जरद सी, बड़े घबराए घबराए सन। ते कहण लगे उस्ताद जी क्यों, की वजह, परेशान क्यों जे? लो जी मेरी सारी तकरीर दा खुलासा, उस्ताद जी परेशान क्यों जे? उन्हें कहा बेटा मैं जदों भी नमाज पढ़ के फारिग हुंदा ना, बस मैं घबरा ही जाना, मेरे कोल सवाए नमाज दे कुछ है भी नहीं, कुछ खटिया भी नहीं। ते नमाज पढ़ के अक्सर मैनू एक ख्याल सताउंदा रहिंदा है, जे क़यामत वाले दिन अल्लाह ने मेरियां नमाज़ां मेरे मुंह ते मार दित्तियां ते मैं किधर जावांगा। रब दी कसमे जेड़ा चुगलखोर जे ओदी नमाज ठीक नहीं जे। और मेरी गल दा गुस्सा ना करियो, जेड़ा गालां कढ़दा जी ओदी नमाज ठीक नहीं जे। जेड़ा भैणा नाल लड़दा है, जिहदे दिल च कोड़ ते गंद है, ओदी नमाज ठीक नहीं जे। जिस बंदे दी नमाज ठीक हो जाए ना, तो जो मेरे बल जिहदी नमाज ठीक हो जाए ना, हजरत अवैमर हाजी राशिद साहब रजी अल्लाह तआला अन्हु मौतो हयात दी कशमकश अंदर ने अपने बच्चों को कहन लगे मेरा जड़ा ऊँट है ना वो मेरे को लैके आओ। वो ऊँट आ गया, ऊँट वेख के आंदे ने ला तुखासिमनी इंदा रब्बी गदन, दमून ऊँट कदी तेनू धुप्पे नहीं बनिया ते कदी तेनू चारा घट नहीं दिता, कोई मेरे को तेनू लैन नहीं आउंदा सी ना ते उन्होंने मैं आना होना सा इन्ना क भार चुक सकदा है ते वध ना पायो, दमून तेरे नाल कदी वाधी घाटी नहीं कीती। ते हसदी वसदी जिंदगी च बंदे को कमी पेशी हो ही जाती है, ते जे मेरे को तेरे नाल ज़्यादती हुई होवे ना ते दमून ऊँट मैनू दुनिया ते माफ कर दी, कल क़यामत वाले दिन मेरी शिकायत मेरे रब नू ना करी। नमाज ठीक हो गए तो बंदा जानवरों को भी माफी मंग लेंदा है, चे जाए कि भैन दा हक मारे, भैन नू गालां कड्डे, बाप नू अखां विखाए, रिश्तेदारां दा जीना हराम करे। रब दी कसमे लोगों नमाज ठीक हो जाए बंदा उची साह नहीं जे लैंदा, आ तमाशबीनियां मुक जांदियां जे, बड़ी लज्जत जे नमाज अंदर। हाफिज इब्ने कय्यम रहमतुल्लाह अलैह दी एक किताब है किताबुस सलात अरबी ज़बान अंदर, उथों एक तुहानूं मैं जुमला सुनाना है, तवज्जो मेरे वाल रखियो। आप साहब आंदे ने कादियां साडियां नमाज़ां ने, लोकां नाल गल्लां करदे हुंदे हो ते इंज तुसीं लगे रहिंदे हो कि गोया कि तुसीं अलल मराकिबिल हनीया वल फुरुशिल वसीरा, गोया कि बड़े नरमो नाजुक सवारियां ते बैठे हो, तुहाडा थल्ले उतरन नूं दिल ही नहीं करदा, ते रब अगे जदों अल्लाहु अकबर कह के खलोंदे हो गोया कि अलग जमरिल मुहरक अग दे अंगारियां ते खड़े जे, केड़ा वेला होवे सलाम फेरिए ते साडी जान छुटे। मेरे प्यारे भाइयों अपनी नमाज बेहतर करो। रफल दैन सुन्नत, आमीन बिल जहर सुन्नत, पैर ना पैर मिलाना सुन्नत, मिसवाक करना सुन्नत,
لیکن اپنی نماز دی فکر کرو. دو دیساں سنو پھر میں گل شروع کراں. تے ہن میں ذرا سونے دا نام لین لگا وا تے جے میرے نال ناراض نہیں نہ ہوئے تے پھر ذرا ایک واری نا موسم بھی بڑا میٹھا ہے تے منہ بھی میٹھا کر لو. ساڈے سینے دی ٹھنڈ تے ساڈے دل دا نور گلاب نالوں زیادہ کھلے تے خوشبودار تے شہد نالوں زیادہ میٹھے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول ایک صحابی آئے آ کے آندے نے اللہ دے نبی مینوں کو وصیت کرو. آپ نے فرمایا اذکر الموت فی صلاتک. میں رب دا نبی تینوں وصیت کرنا جدوں بھی نماز پڑھے اپنی موت نو یاد کریا کر. کیونکہ بندہ جدوں موت نو نماز وچ یاد کردا ہے تے نماز نو مگروں نہیں لاندا ٹھہر ٹھہر کے پڑھدا ہے. میں رب دے نبی کول جے چنگی گل پوچھن آیا ہے نا تے میں رب دے نبی کول سب تو وڈی چنگی گل اے وے اپنی ہر نماز نو اس طرح پڑھیا کر لا تصلی غیرہا. شاید تینوں اس نماز تو بعد دوسری نصیب نہ ہوئے, موت دا پیغام پہلے آ جائے. فرمایا اپنی ہر نماز نو آخری سمجھ کے پڑھیا کر. دو گلاں, نماز موت بھی یاد کریا کر تے اپنی ہر نماز نو آخری سمجھ کے پڑھیا کر. ہن میں تواڈے کو سوال کرنا, اج اسی عصر دی نماز اس طرح ہی پڑھی ہے, فجر دی نماز اس طرح ہی پڑھی ہے, کل جمعرات دی نمازاں اس طرح ہی پڑھیاں نے. ایک اور دیہاتی صحابی آئے کہنے لگے اللہ دے رسول اوصنی واوجز, اللہ دے نبی اسلام وصیت کرو تے تھوڑی جی کو گل دسیو تاکہ میں بھول نہ جاواں. آپ نے فرمایا صلی صلاۃ مودعن, انج نماز پڑھیا کر جویں تیری الوداعی نماز ہے تے بندے نو پتہ ہوے کہ آ نماز پڑھن تو بعد مینوں موت آ جانی ہے. اچھی بولو پھر بندہ سلام پھیردا. لو جوالو میری گل مک گئی ہے. نہ میں کوئی لچھے دار خطیب ہاں نہ میں کوئی عالم ہاں, صرف ایک درد ایک فکر میں تواڈے سامنے رکھنی ہے. تسی کائنات دے اچھے لوگ ہو, تسی کائنات دے سچے لوگ ہو اور تسی بڑے عظیم لوگ ہو. بس تھوڑی جی توجہ نا نماز وال کرو, دکان وال بھی توجہ کرو, اولاد وال بھی توجہ کرو, اپنی صحت وال بھی توجہ کرو. اور نماز بھی ایسا خزانہ ہے جہدے وال توجہ کیتی جائے. میں بے نماز دی گل نہیں کردا, جڑا پکا بے نماز ہے او دے بارے تے نبی پاک نے صحابہ نے نیکاں پاکاں نے اتھوں تک آ گیا اس گندے بندے نو مسلماناں دے قبرستان چ دفن نہ کرو. خنزیر تے سور نالوں بدتر ہے جڑا بندہ پکا بے نماز ہے. جاؤ جا کے اولیاء دیاں کتاباں پڑھو. ساڈے اولیاء نے صحابہ نے نیک لوگاں نے لکھیا ہے ڈاکو نالوں چور نالوں ڈکیٹ نالوں بدتر ہے او بندہ جڑا بے نماز ہے. کدی کسے منڈے دی جاب ویکھ کے پیسہ ویکھ کے زمین ویکھ کے گڈی ویکھ کے تھی بہن دا رشتہ نہ کریو. نبی صلی اللہ علیہ وسلم دی آمد دا مقصد سمجھو. نبی پاک دی شہزادی بیٹی ہے سیدہ فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ. شہزادی بیٹی دا نکاح حضرت علی نہ کیتا ہے. حضرت علی دی کوئی اونٹنی نہیں ویکھی, حضرت علی دا کوئی ڈیرا نہیں ویکھیا, حضرت علی دا کوئی پیسہ نہیں ویکھیا. ویریو اپنی شہزادی دھی دا نکاح علی نہ کیتا ہے. رب دی قسم سیدنا علی دا ایمان ویکھیا ہے تے سیدنا علی دی نماز ویکھی. نماز بنیاد ہے تے پڑھ دیو تے ٹھہر ٹھہر کے سکون نال پڑھو. ہن میں تواڈے نال صرف 5 گلاں کرنیاں نے نماز دے حوالے نال جڑے نمازی بھائی نے, کیونکہ بے نماز دی تے گل ہی نہیں. او درباراں تے رل جائے, مزاراں تے رل جائے, بابیاں تے رل جائے, تکے کھاندا جدھر مرضی دفع ہو جائے, رب نو کوئی پرواہ نہیں. ایک کتا رب دا حق دیندا ہے, خنزیر رب دا حق دیندا ہے. او کدا انسان ہے جنوں کدی خیال ہی نہیں آیا کہ یار میں اپنے رب دا حق دینا. کائنات دی ہر شے نماز پڑھ دی ہے, تسبیح کر دی ہے, لیکن تسی چونکہ نمازاں پڑھ دے ہو تے نماز نو جے شفا بنانا جے, سکون بنانا جے, قرار بنانا جے, لذت بنانا جے, پھر میرے پیارے بھائیو 5 چیزاں میں تواڈے سامنے بیان کرنا, انہاں تے ذرا غور کر لو. اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا, سنیے ذرا اللہ دی پاک کلام. اللہ فرما رہے ہیں اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو. فرمایا ان الانسان خلق ہلوا اذا مسہ الشر جزوا واذا مسہ الخیر منوا الا المصلین الذین هم علی صلاتهم دائمون.
رب دا قرآن کہہ رہے ہیں توجہ فرمانا نماز دا بندے دی شخصیت تے بڑا اثر ہے نماز دا بندے دی زبان تے بڑا اثر ہے نماز دا بندے دے دل تے بڑا اثر ہے توجہ نماز دا بندے دی اولاد تے بڑا اثر ہے نماز دا بندے دے کاروبار تے بڑا اثر ہے نماز دا بندے دی شخصیت تے بڑا اثر ہے رب دا قرآن کہہ رہے ہیں انسان بڑا جلد باز ہے انسان بڑے کچے دل دا مالک ہے انسان بڑا تھوڑ دل ہے انسان بڑا بخیل ہے انسان بڑا کنجوس ہے انسان بڑا بے صبر ہے انسان بڑا ناشکر ہے فرمایا الا المصلین اللہ دی قسم قرآن دی آیت آئے دے تڑپ جائے فرمایا پر میرا نمازی بندہ بے صبرہ نہیں ہویا کردہ ناشکرہ نہیں ہویا کردہ باویلا نہیں کردہ میرا نمازی بندہ آزمائشاں دی چکی اندر پیسدہ رہندہ ہے پھر بھی نماز انہوں شکر گزار بنا دین دیئے صبر والا بنا دین دیئے حوصلے دین دیئے نماز قوت دین دیئے نماز قرار دے سکون دے شفا دین دیئے نماز الا المصلین الذین هم علی صلاتهم دائمون او نمازی جڑے اپنی نمازاں تے ہمیشگی کردے نے سنو لوگو 5 گلاں کریے تے دعا کریے سب تو پہلی گل ذرا صحیح البخاری جو توجہ دے نال سننا کئی نمازاں ایسیاں نمازاں نے جڑیاں سرے تو نمازاں ہی نہیں اللہ دی قسم اجڑن دی وجہ بربادی دی وجہ بے نماز کیوں بد اخلاق نے بے نماز کیوں سود خور نے بے نماز کیوں حرام خور نے اور بے نماز اپنے دلاں چ نفرتاں تے قدورتاں کیوں پال دے نے نمازاں نہیں جے رہیاں رب دی قسم اے بھی واز سنیا کرو اور لوگوں اس طرح دے بھی خطابات سنیا کرو نبی پاک صلی اللہ علیہ وسلم مسجد نبوی اندر تشریف فرمان ایک صحابی آئے آخر انہوں نے نماز پڑھی ہے نماز پڑھ کے واپس جان لگے نبی علیہ السلام نے سلام کیتا ہے نبی پاک نے سلام دا جواب دیتا ہے آپ نے فرمایا ارجع فصلی فإنک لم تصلی جا واپس چلا جا کے نماز پڑھ تو نماز نہیں پڑھی حالانکہ صحابی نے نماز پڑھی ہے وضو کیتا ہے سجدہ کیتا ہے رکوع کیتا ہے نماز پڑھی ہے پر نبی علیہ السلام نے فرمایا تو نماز ادھے تے بولو نا نماز انہیں نماز پڑھی ہے نبی پاک نے تو نماز ڈر جا میں بھی ڈر جاواں تو بھی ڈر جا کہ میری تیری نماز بھی ایسی تے نہیں کہ اسی نمازاں پڑھ دے ہاں پر ہو سکتا ہے اللہ دے کاغذاں اندر نماز ہی کوئی نہیں نبی پاک دی لسٹ اندر نماز ہی کوئی نہیں آپ نے فرمایا علماء بیٹھے نے لم دی تلوار جدو مزارے تے آ جائے تے ماضی منفی دا مان ہے نماز پڑھ تو نماز پڑھی نہیں پھر چلا گیا نماز پڑھی پھر آیا پھر چلا گیا پھر نماز پڑھی پھر آیا تیسری مرتبہ جدو آیا نبی پاک نو کہنے لگا اللہ دے نبی میں دے نالوں بہتر نماز نہیں پڑھ سکتا ہے دنالو اچھی نماز نہیں پڑھ سکتا نبی علیہ السلام نے ارشاد فرمایا میرے ویر تیرے سجدے اندر سکون نہیں تیرے رکوع اندر سکون نہیں رکوع آرام نہ کریا کر سجدہ آرام نہ کریا کر ٹھہر کے کریا کر طمانینت نہ نماز پڑھیا کر تسلی نہ نماز پڑھیا کر ٹھہراؤ نہ نماز پڑھیا کر اللہ دی قسمیں جوانوں دھیان رکھو کئی لوگ نماز انج پڑھ دے نے جویں ایٹومیٹک بٹن نہیں ڈپے اٹھا کر کے رکوع سجدہ اوے اللہ دے بندیاں کو ایکسرسائز بیا کرنا کو پیچھے اگ جا کے بجھاونی ہو آرام نال تسلی نال محبت نال ٹھہر کے نماز پڑھ 2 منٹ دی جلدی دی وجہ تو اپنی نماز دا بیڑا غرق پیا کرنا ہے ستیا ناس پیا کرنا ہے جس نماز اندر جلدی ہے تیزی ہے کالی ہے سجدے اندر ٹھہراؤ نہیں قیام اندر ٹھہراؤ نہیں رکوع اندر ٹھہراؤ نہیں او نماز نہیں ایسی نماز اندر برکت نہیں ایسی نماز اندر شفا نہیں ایسی نماز اندر نور نہیں ایسی نماز اندر مٹھاس نہیں اور آئیے اللہ پاک نے قرآن پاک اندر کی فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون کامیابی اس نمازی نو مل دی ہے نوجوانوں جڑا رو کے نماز پڑھدا ہے خشیت نہ نماز پڑھدا گل دا غصہ نہ کریو ویر بھرا بیٹھے ہو گل کرن کوئی حرج نہیں خدا دی قسم میں تے حیران ہونا کئی نمازی ہر قسم دی ڈرامے بازی نماز ہی کردے نے کدی کپڑیاں نو انج کدی داڑھی نو انج کدی ٹوپی کھبے سجے کدی کانیاں کر کے کھبے سجے ویکھنا نہ میرے پیارے بھائیو رب دی قسم جدی نماز ٹھیک نہیں ہو تے برباد ہو گیا میں تانوں ایک مثال دے کے گل سمجھانا ایک بندہ نماز پڑھدا نہیں چلو او دے تے بھی بندے نو غصہ ہے تے جڑا نماز پڑھ کے صحیح نہ پڑھے مثال تانوں دواں میں اپنے گھر دا کام کرانا ہے میں کسے مستری نو آکھیا بھا جی میرے گھر آ کے کام کر دیو او میرے آکھے نہیں لگا اونے
آ کے کام نہیں کیتا میں اودے تے بھی ناراض ہوواں گا۔ ایک مستری آیا ہے انہیں دیوار ہی پٹھی کھڑی کر دیتی ہے، مسالہ ہی ٹھیک نہیں لایا، مینوں اوتے بھی غصہ چڑھے گا، تے جڑا نہیں آیا غصہ اودے تے بہتا چڑھے گا کہ جنہیں آ کے کام خراب کیتا ہے غصہ اودے تے بہتا چڑھے گا۔ میرے پیارے بھائیو تحمل والے گلاں سوچو، توجہ میرے بال۔ ایک بندہ کتردا پیا کچلدا پیا اور انہوں کوئی پتہ نہیں میں کی آکھیا ہے کی میں رب کولوں منگیا ہے۔ اور میرے جوانوں نماز دا ترجمہ پڑھو، کوئی عیب والی گل نہیں جے، اللہ دی عزت دی قسم کوئی شرمندگی والی گل نہیں جے۔ شرمندگی والی گل اے تو قبر چ ٹر جائے تے تینوں التحیات للہ دا نہیں پتہ کی معنی ہے، اللہم صلی علی محمد دا تینوں پتہ نہیں کی معنی ہے۔ اللہ دے بندو نماز دا ترجمہ پڑھو، ٹھہر ٹھہر کے نماز پڑھو، سکون نہ پڑھو۔ رب نو منافقاں والی نماز نہیں چاہیے۔ پہلی گل میں کر چکے ہیں، جس نماز اندر ٹھہراؤ نہیں وہ نماز ہی نہیں۔ دوسری بات تے ذرا غور فرمانا، اللہ پاک دا قرآن کہہ رہے ہیں منافق بندے جدو نماز پڑھتے نے قاموا الی الصلاۃ قاموا کسالا یراؤن الناس ولا یذکرون اللہ الا قلیلا۔ منافق بندے بڑے سست ہو کے کھڑے ہوندے نے، بڑی غفلت دے نال کھڑے ہوندے نے، رب دا ذکر بڑا تھوڑا کر دے نے۔ نماز اندر اللہ دا ذکر بھی زیادہ کرو تے توجہ دے نال نماز پڑھو۔ جدو نماز پڑھو نوجوانوں سنو جڑا میں پیغام لے کے آیا، تواڈے خوشی دے مارے پیر زمین تے نہ لگن، شکر دے مارے پیر الحمدللہ اللہ میرے جے گندے بندے نو نمازی بناتا ہی، میرے جے گناہگار نو اپنے اگے چکن دی توفیق دے دتی ہو۔ شوق دے نال خوشی دے نال شکر دے نال تواڈے پیر زمین تے نہ لگن۔ میرے پیارے بھائیو اللہ ساڈی نماز دا محتاج نہیں۔ اسی اج 5 نمازاں پڑھیاں نے، اللہ دی بادشاہت اندر اچھی بولو کوئی اضافہ ہویا تے جے استغفراللہ نہ پڑھیے تے بادشاہت اندر کوئی کمی آ سکدی؟ او جڑا نمازاں پڑھدا ہے اپنا ہی بھلا کردا ہے، ٹھہر ٹھہر کے آرام نال ساریاں دعاواں دی ادائیگی دے نال اللہ دیو بندیو پڑھو۔ ایک تجربے دے مطابق ساڈے جڑے نمازی نے انہاں چوں بھی اکثر نمازی ایسے نے انہاں نو نماز دا ترجمہ ہی نہیں آیا، انہاں نو نماز دا معنی ہی نہیں آیا، انہاں نو نماز دا مفہوم ہی نہیں آیا۔ آئیے جڑی میں تیسری گل کرنی چاہنا، جس نماز اندر سکون نہیں، اطمینان نہیں، ٹھہراؤ نہیں، نماز ہی نہیں تے منافقاں نماز بھی رب نو نہیں چاہی دی۔ ذرا تیسری گل تے غور فرمانا، رب دا واسطہ دے کے کہنا مغرب تو بعد بیٹھے ہو ساریاں گلاں یاد رکھو، پر ایک حدیث پلے بن کے لے جاؤ۔ نبی پاک نے فرمایا اسوا الناس سرقۃ الذی یسرق فی صلاۃہ۔ آپ نے فرمایا میرے صحابہ بڑے بڑے گندے چور نے تے بڑے بڑے بھڑے چور نے، سارے چوراں نالوں ایک وہ بھی چور ہے جڑا بینک لٹدا ہے، وہ بھی چور ہے جڑا مل چوں چوری کردا ہے، وہ بھی چور ہے جڑا فیکٹری چو چوری کردا ہے، وہ بھی چور ہے جڑا گھر چو چوری کردا ہے۔ اور سنو لوگو نبی پاک نے فرمایا صحابہ سب نالوں گندا چور ہوئے، سب نالوں بھڑا چور ہوئے جڑا نماز چو چوری کردا ہے، جڑا نماز چور ہے سب نالوں گندا چور ہے، سب نالوں بھڑا چور ہے۔ نبی پاک دے صحابہ کہنے لگے وکیف یسرق فی صلاۃہ، اللہ دے نبی علیہ السلام بندہ نماز چو چوری کیویں کردا ہے؟ آپ نے فرمایا لا یتم رکوعھا ولا سجودھا، نہ دھیان نہ رکوع کردا ہے نہ دھیان نہ سجدہ کردا ہے، مگروں لا کے تے نماز ٹر جاندا ہے۔ فرمایا اے نمازی نہیں، اے تے کائنات دا بدترین چور ہے، اے تے کائنات دا گندا چور ہے۔ لوگو مرن تو پہلے میں بھی فیصلہ کر لاں، میں اللہ دی بارگاہ دا مقبول نمازی بن کے مسجد چوں نکلنا یا گندا چور بن کے میں مسجد چوں نکلنا؟ اللہ دی قسمیں لوگو محاسبہ کر لو۔ میں سعودی عربیہ تقریباً پورے سعودی عربیہ دے اندر خطبات جمعہ دے کے آیا، پورا سعودی عربیہ تبلیغی دورے تو واپس آیا۔ اللہ دی قسمیں انج نماز نو کچل دے نے، ایڈی کالی اینی تیزی، کئی لوگ نماز دا انج پٹھانا دی طرح خدا دی قسمیں ستیہ ناس نماز دا۔ تو رب سے کو سان کرنا ہے مسیتے؟ رب کوئی نعوذ باللہ تیرے سجدیاں دا محتاج ہے؟ سان چڑھا ہے رب، سان چڑھنا ہے رب تے؟ جے تینوں رب نے توفیق دیتی ہے کرما والیا بندہ جوان ہوئے تے اللہ اکبر کہہ کے وچ کے اپنے رب دے سامنے کھڑا ہوئے، مزہ دے تائے نہ رکوع بندہ نہ جاوے، قیام جی کھڑا رہے، جے رکوع کرے دے سجدے نہ جاوے، رکوع اندر ہی اللہ دیاں تسبیحاں پڑھے، جے سجدے اندر دے سجدیوں سر چکن نو دل نہ کرے۔ اور لوگوں اپنی نماز اندر مٹھاس پیدا کرو، بہار پیدا کرو، اپنی نماز اندر ٹھہراؤ پیدا کرو، طمانینت پیدا کرو۔ خرابیاں دی وجہ ہے جے کہ نماز دے اندر خرابی ہے تے زبان اندر خرابی ہے، نماز اندر خرابی
خرابی ہے تے دل اندر خرابی ہے، نماز اندر خرابی ہے تے کاروبار اندر خرابی ہے، جے نماز اندر خرابی ہے پھر اکھ اندر حیا نہیں آ سکتی، پھر بندے دے دل اندر غیرت تے شرم نہیں آ سکتی۔ لو جی ایتھے روک کے میں ایک دعا کرنی ہے تے میں چاہنا جنہ مجمع ہے نا انی آواز میرے تک آنی چاہیے، اللہ سانو روک روک کے تے رو رو کے اللہ سونیاں نمازاں پڑھن دی توفیق عطا فرما۔ اور میرے پیارے بھائیو اسی رفع الیدین دی وجہ تو اینا ماشاءاللہ سٹینڈ لینے یا اشتہار چھاپنے یا کنا کوئی کرنے یا کنے مردے مردے یا نبی پاک دیو سنتا اندر تے میرے بھائیو دی اندر خشوع بھی پیدا کرو، بغیر خشوع دے اللہ نو ایکسرسائز نہیں چاہی دی، اللہ نو نرا ایک ٹانچہ نہیں نماز دا چاہی دا، اے دی اندر روح بھی ہوئے، اے دی اندر سرور بھی ہوئے، اے دی اندر رونا بھی ہوئے۔ آؤ لوگوں نبی پاک نے فرمایا بدترین چور ہے جڑا تیزی نال نماز پڑھ دا ہے، گندہ چور ہے جڑا تیزی نال نماز پڑھ دا ہے۔ لو جی تین گلاں چوتھی پنجویں سنو تے دعا کریے گل موگی ماشاءاللہ۔ چوتھی گل میں کرنی چاہنا، پہلی گل اے اور نماز نہیں جے ٹھہراؤ نہیں جے منافقاں والی نماز رب نو نہیں چاہیے کہ بندہ ایویں سر سٹ کے کھلوتا رہے انہوں پتہ ہی کوئی نہیں ذکر ہی نہ کرے، نشیاں والی نماز رب نو نہیں جے چاہیے۔ تیجی گل اے جے فیصلہ کر لو اللہ دے بارگاہ دے سچے نمازی ہیں کہ کائنات دے بدترین چور ہیں، اللہ تعالیٰ اس بھڑے انجام تو محفوظ رکھی۔ چوتھی حدیث تے ذرا غور کرے آجے، ایک نبی پاک دے صحابی نے انہاں دا نام حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دے سامنے ایک بندے نے نماز پڑھی، نماز پڑھ کے فارغ ہویا تے حضرت نے بلایا تے حضرت حذیفہ فرماندے نے منذ کم تصلی، انج دی نماز کنے سالاں تو پیا پڑھنا ہے؟ آندہ ہے 40 سالہ، 40 سالہ تو انج دی نماز تیز ہونے آیا نماز پڑھی، انہیں کہا 40 سال ہو گئے نے۔ حضرت حذیفہ فرماندے نے اس طرح دی نماز پڑھدا مر گیا تیری موت اسلام تے نہیں ہوئے گی، بدبختہ تیری موت کفر تے ہوئے گی، تیری موت نبی پاک دے طریقے تے نہیں ہوئے گی۔ میرے پیارے بھائیو گل سنو، موبائل بند کرو، تسلی دے نال اپنا رب کو معافی مانگ کے رو کے حساب کتاب برابر کر کے فریش ہو کے بوئے چو باہر نکلو۔ کتے نہیں اگ لگ چلی، خدا دی قسمیں کتے نہیں ملازمت نس چلی، کتے نہیں دکان نس چلی۔ جے رب تے ایمان جے رب نو بڑا منیا جے پھر پریشان نہ ہو، جڑا رب سامنے چک جائے تے دلوں چک جائے اچھی بولو رب نو ضائع کردہ۔ ہر دوسرا تیسرا بندہ نماز نال کیسا سلوک کر رہا ہے، ربا ایک ہی ہنیری چل گئی ہے، تیری خلقت تینوں پل گئی ہے۔ مسیتے کھلو گے بھی گھر دیاں سوچ دے، کاروبار دیاں سوچ دے، استغفر اللہ الیاذ باللہ، ربا ایک ہی ہنیری چل گئی ہے، تیری خلقت تینوں پل گئی ہے، تیرے محبوب دی امت رول گئی ہے۔ کوئی فیس بک تے بدماشی کردہ ہے، کوئی عورتاں تے لڑکیاں نہ بدماشی کردہ ہے، کوئی حرام دے تندے کردہ ہے، کوئی سودی کاروبار کردہ ہے، کوئی ماں باپ نہ بدماشی کردہ ہے۔ ربا ایک ہی ہنیری چل گئی ہے، تیری خلقت تینوں پھول گئی ہے، تیرے محبوب دی امت رول گئی ہے۔ اے دے حال تے رحم کما دے تو، سائیں وحدت ناد وجھا دے تو، دل قدسیاں دے تڑپا دے تو۔ نبی علیہ السلام نے فرمایا، حدیث بھی سن لو، قیامت دا دن ہوئے گا، اللہ تعالیٰ بندے کو پوچھے گا بندیا 10 کی لے کے آئے ہیں؟ اور بندہ پتہ کی کہے گا؟ گل سنے، صلیتو 60 سنہ، یا اللہ میں ساری زندگی نماز پڑھدا رہا، توجہ رکھیو میں نمازاں پڑھدا رہا۔ اللہ کہن گے بدبختہ تو او بدبخت بندہ ہے، تیری ساری زندگی دیاں نمازاں چوں میں ایک نماز بھی قبول نہیں کیتی۔